السلام علیکم ناظرین، میں ساجد مٹھا پوریا تے تسیں دیکھ رہے ہو سجاد جانی آفیشل۔ میرے نال نیں ساڈی ساری ٹیم۔ اج مدثر میرا ویر آیا سانوں افطاری دی دعوت دین۔ ایہنے کہیا جی اگلے ویک تسیں ساڈے کول افطاری کرن آؤنی۔ ساری ٹیم نے پرجوش طریقے دے نال اسیں افطاری کرن جاواں گے۔ مینوں لگدا کہ اج ایہنے افطاری دا کہیا، اگلے ہفتے دا۔ تے سوہنی بھینی دیکھو، اج توں ہی روزے شروع کر دینے، اج توں کھانا پینا بند کر دینے، اگلے ہفتے افطاری آ مدثر نال۔ تے فرید بڑا اتاولا ہون ڈیا وی یار مدثر نال افطاری ہووے، دنداں تے ریگ مال مارن ڈیا، انج کر کے چمکائیاں ہون ڈئیاں دنداں دیاں کہ اگلے ہفتے مدثر نال افطاری آ۔ میں مدثر بھائی وڈھنا کسے نوں وی میں ریگ ماراں دنداں تے؟ اوتھے جدوں پورا کٹا پکنا، دنبے کڑاہی پکنی آ، جو سجیاں بننیاں، مدثر نے جیہڑا ارینج کرنا، 12 حلوائی بٹھاؤنے آ، 70 قسم the item بننی آ، 14 ڈشاں پانی چ آ۔ اچھا جی، ماشاءاللہ۔ سمندری ڈشاں۔ سمندری۔ تھلے تہہ چ جا کے کھانیاں پینیاں۔ لگ پتا جائے گا، وچھوڑا کی بلا۔ مدثر، پریشان کیوں؟ ساڈی دعوت کر کے پریشان ہو گیا توں۔ نہیں یار، میں پریشان نہیں مٹھے، مینوں آہ رائٹر the number چاہیدا وا، دیکھو گل لکھن والی آ۔ کیہڑی؟ گٹے تے نہ چڑھدی، گٹیرے تے نہ چڑھدی، چھڑیاں دے ٹٹو تے ٹپ چڑھدی۔ بولو تارا رارا۔ جے سدھیاں بولیے تارا رارا۔ آہو، گل وی صحیح اے یار۔ صحیح گل آ یار۔ یار توں نہ بول، تیرے نال جیہڑا چوہا جیہا لے کے آیا، اوہنوں بلا لا۔ آیا نہیں آہ منڈا، اک واری منجی تے ستا، سدھا ہے منہ تانہہ کر کے۔ ایہدے منہ نال کوئی مجھ بنھ گیا۔ جی۔ کیہدے؟ ایہدے کلیئر کرا۔ ایہدی دادی نے ایہنوں آواز ماری، میں حقے دے منہ والیا اندر آ جا وے۔ میرا نام نونی چینی، ٹھیک آ۔ اگلا رائٹر دیکھ لو مٹھا جی۔ جی۔ میں امب چوپن لئی گئی، باغ چ پھڑی گئی۔ وی توں باہروں 2 کلو لے لے، تینوں جو پتا پھڑی جانا وا۔ صحیح گل اے۔ یار اج چنگا تپیا۔ نہیں، کوئی گل آ یار، کوئی لکھن والی گل، کوئی شاعری کوئی کرے بندہ، کوئی گل آ ایہہ کیہڑی؟ صحیح گل۔ نہیں مٹھے، گل وی تینوں جو پتا وا توں پھڑی جانا، جے پھڑی گئی تے رولا پاؤن والی کیہڑی گل آ؟ ہاں وی توں پھڑی گئی۔ یار نالے آہ گل وے نا، بلو بگے بلیاں دا کی کرے گی، ایہہ اوہنوں تسیں میسج کر کے پچھ لو۔ نہیں وی سانوں کی پتا کی کرے گی۔ اوہ رائٹر پتا نہیں کتھے چلے گئے اوہ رائٹر جیہڑے لکھدے۔ جے رائٹر پھڑن لگیا نا، رائٹر پھڑن تریا وا، تے اوس رائٹر نوں پھڑیں جیہنے کہیا سی، نشے دیاں بوتلاں لینیاں تے چک نی، میری اکو اڈیک نال جاویں گی توں مک نی۔ آہ لے۔ آہو، لے گل کرن والی اے۔ اوئے یار، تسیں اوہ گانا نہیں سنیا؟ او توں کدھر بولیا؟ چپ کر توں۔ توں چپ کر، 1800 سی سی شتر مرغ ہوندا، چپ کر کے بہہ۔ او میری تاں سن لو، گھنٹہ ہو گیا تہانوں ہی سنی جان ڈیا، گھنٹہ ہو گیا تہانوں ہی سنی جان ڈیا۔ بھاجی، 1 منٹ ذرا ٹھہرو۔ اچھا جی، پہاڑی علاقے دا شوخا ہوندا۔ تسیں اوہ گانا سنیا؟ بھائی، تسیں اوہ گانا سنیا؟ نہیں سنیا۔ پانی کا بلبلہ۔ اچھا جی، جیہڑے اس گانے توں بعد پانی کا بلبلہ تے کہہ تا، اس توں بعد جیہڑا آ آ آ، ایہہ کیہڑی شاعری اے؟ صحیح گل۔ نہیں۔ یار، ایہہ تے چلو فیر وی منن چ آؤندا وا۔ نہیں، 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 پانی کا بلبلہ من لیا۔ اس توں اگے پانی کا بلبلہ، آ، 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 اس توں اگے کیہڑا؟ یار، آ تے آ آ۔ اوہ نہیں سنیا تسیں؟ سونے دی نتھلی نقلی کہ اصلی، شک جے کریں گا ڈولنا، اساں تیری تکا۔ ایہدا کی مطلب اے؟ ایہدی نہیں مینوں اج تک سمجھ آئی۔ تکا۔ تکم، تکا، تک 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 تک۔ یار، کوئی گل اے کرن والی۔ یار، صحیح گل اے۔ صحیح جا رہیا ہیگا، تکم، تکا، تک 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 تکم۔ لو جی، اج مدثر شاعراں دے دوالے آ تے اللہ خیر کرے۔ یار، توں آپ فیصلہ کر، کوئی گل کرن والی اے۔ یار، ایہہ سونے دی نتھلی، چلو ایہہ تاں گل سمجھ آؤندی اے۔ تکم، تکا۔ ہاں۔ یار، توں ایہہ دیکھ، اوہدا کی مطلب آ؟ آہ چک نچک نچک، آہ چک نچک نچک، اوہدا کی مطلب اے؟ دسو۔ ہاں، مینوں اس رائٹر the number چاہیدا وا۔ آ دیکھیں، کچا میرا کوٹھا، اوہدی چھت چو گئی۔ وی تیری چھت چو گئی، بھلیا اوتے کوئی مٹی پا، تیرے تھلے بسترے دریاں گلیاں ہونیاں، کتے LCD چ پانی پے جو، کسے نیانی تقدیر چ چھٹے۔ صرف ایہی دسن دی زور ہوئی اے کہ جی میرا کچا کوٹھا، اوہدی چھت چو گئی، لے پکھے چ کرنٹ نہیں آیا ہونا۔ اوئے، 1 منٹ، اک کپی چائے نا ہوندی، توں ذرا جو مینوں اک کپی چائے نا۔ یار، اوہدی گل وی سنو، بکتر بند ٹانگا ہوندا۔ بھائی، میری سن لو گل۔ اوہدی سن لو بھائی، ایہہ موٹروے تے آبدوز آئی۔ اوہدی گل سن لو، حبشی نے آلو چھولے لائے ہوندے۔ توپ نال گٹر صاف کیتا ہوندا یار۔ یار، آہ ویکھ نا، لائیاں لائیاں میں تیرے نال ڈھولنا، وے میں لٹی گئی آں۔ وی ایہہ گل تیرے کرن والی آ، ساری دنیا نوں دسن دی، توں پرچہ کرا اوہدے تے۔ وی کیوں لٹی گئی؟ وی توں بڑا زیور پایا، کتے کانٹے پائے، لٹی گئی۔ وی یار دیکھو، نواں گانا آیا بالکل ٹرینڈنگ دے وچ اور بڑا چلن ڈیا۔ کیہڑا؟ کاکے تیری لومڑی معصوم بن گئی۔ لومڑی کیہڑی اے؟ ہن سانوں نہیں پتا وی لومڑی کیہڑی آ، کیہڑی اک آ، کوئی مسئلہ بنن ڈیا کی نہیں۔ جانور دے نال عشق کی پچھتاؤن ڈیا وا۔ ہیں؟ نہیں، آہ جیہڑی ناہ ناہ کردی سی، اج ہاں کر بیٹھی اے۔ ایہہ کیوں کر بیٹھی ہاں؟ کاہدا کوئی سی نا؟ جدوں ناہ کردی سی، اودوں توں سانوں دسیا نہیں۔ آہو۔ جے اج ہاں کر بیٹھی تے دسن لگ پئی۔ ہاں، لے دس۔ ہاں؟ جی، تسیں کی کہہ رہے سیگے؟ میں یہ کہہ اوئے، بجری والا رول ہوندا، کی کہہ رہے تسیں؟ میں یہ کہن ڈیا تھا کہ اوئے، عربی دا اچار پیا ہوندا وا۔ شکر اے وڈا گوشت مکا۔ اوئے، حبشی دا اٹیچی کیس ہوندا۔ او کڑی مینوں کہندی، مینوں جتی لے دے سوہنیا، میں کہیا نہ گوریے۔ لے عاشقی مشوقی رولن ڈئے نیں۔ لے کڑی مینوں کہندی جتی لے دے سوہنیا، میں کہیا نہ گوریے۔ اگوں نہ کرنا، میں غریب آدمی آں بڑا یار، میں اوہنوں ایداں دے بچے میلیاں چ ہوندے، چھوٹا صافہ رکھیا ہوندا، جتی نہیں پائی، اوہنے کہن گے، انکل، 100 روپے کہندا میں چاچا ول رہن دیا وا۔ ہاں جی، ہاں جی، اگلا کی رائٹر آ گیا؟ آہ دیکھ لو جی، میں چڑھی چبارے عشق دے اج لے کے تیرا ناں۔ لکھ دی، بھئی توں ناں لے کے کیوں چڑھنا؟ توں ویسے چڑھ جا، بھئی اتے تیرا پیچا لگا، توں لازمی اتے چڑھنا۔ اچھا بھائی، سوسا روڈ تے بندے نے فروٹ لایا، کیلے، سیب، پورے طریقے نال دے چوں چھ کھجوراں کڈھ کے بہہ گیا، کہندا پڑھو بسم اللہ۔ ایہنوں اک بندہ کہندا ساڈی سڑک تے بڑی انھی پئی آ، کہندا ساڈی سڑک تے گونگی پئی آ۔ اوئے ہوئے ہوئے۔ یار، توں پچھے سنگر نہیں سیگا؟ یار، ایہہ ہلے وی او یار، ٹھہر جا جی، مدثر بھائی۔ ایہہ جگت نہیں کردا مٹھے بھائی، ایہہ سنگر ہے نا۔ ایہہ اصل چ ایہدا تعارف ہی ایہہ ہے کہ سانوں پتا وا، میرے نال ویسے مٹیریل آ، سنگر آ۔ میرا تن چار شوآں چ ڈسکو ہویا ہے۔ نہیں، ایہدا میں دیکھیا وا، کی نام تہاڈا؟ علی حسن ہے۔ علی حسن کروڑی، میں اکثر پڑھیا فیس بک۔ اوئے، کروڑی نہیں، روہڑی۔ روکھڑی، روکھڑی۔ علی حسن چوکڑی۔ اچھا، روپڑی۔ ایہہ روپڑی دا کی رولا جی؟ ایہدا ہی داستان۔ ایہہ جناب عطاء اللہ جیہڑے خان عیسیٰ خیلوی دے نال روکھڑی تے پوکھڑی ہے نا۔ او نہیں، جیہڑے ساڈے پاکستان دے سنگر سی، ماشاءاللہ، اللہ جنتاں چ گھر دیوے، اشفاق روکھڑی صاحب۔ ہاں جی۔ اوہناں دے نام دے نال ایہنے سڑ کے لکھوایا اپنے نام۔ اچھا۔ نہیں، محبت چ لکھوایا میں تے۔ محبت چ نا، اس وچارے غریب نوں پتا سی نا، دیکھیا بھالیا۔ یار، 1.5 کلو دا ہاتھی ہوندا، چل توں چپ کر، کوئی ہور گل کر یار۔ چلو یار، توں اوہدی گل سن لو، سنڈ والا مچھر ہوندا۔ ہاں یار، تینوں نہیں، گل کر یار توں، اللہ معافی دے، اسیں کیہڑا کوئی۔ چل کر لے گل، پرانا پکوڑا ہوندا۔ اوئے ببر کتا ہوندا۔ گور کن نے ٹائی لائی ہوندی۔ ڈھڈاں والا شیر ہوندا اے۔ بیگ چ قبر کڈھی ہوندی، اللہ معافی دے۔ آہو۔ میں مدثر بھائی کی رائٹر نال پیسے جمع کرا تے نال ہار چڑھا تا۔ یار ویکھ لے، لمے قد والا سپ ہوندا ایداں دا۔ ہنڈے نا وی چپ کر کے بہہ، تیری مہربانی۔ یار، اوہدی گل سنو، ڈاکو ریٹائر ہویا۔ کوڈو چور ہوندا اے۔ اوکے یار۔ گل تے کداں؟ ٹھیک ہے یار، نا ٹھیک ہے یار۔ سوری یار۔ ماڑے گھر دا لاڑا ہوندا اے۔ یار، مہمان آ ساڈا، اوہدی عزت کرو، ناکا لا کے تکل پھڑی۔ اوئے خسرے دا سروالا ہوندا اے۔ صدر نوں وال جھڑ ہویا ہوندا۔ اوئے صدر نے رائتا لیا ہوندا، دوری ہوئی ہوئی۔ آہو یار۔ آرام نال رہتا۔ آرام نال رہتا۔ اچھی بات۔ آہ کیہڑا گانا؟ وی جٹ چڑھے آ کچہری۔ اگوں بلے وی بلے۔ آہ لے۔ لے کچہریاں چڑھیا، اوہنوں سزا ہون ڈئی، ادھر بلے وی بلے پئی۔ ادھروں اوور گراؤنڈ پھرن ڈیا۔ آہو۔ یار دیکھنا، پہلے گانے تسی، میں کہیں کوی نہ بن جا، واہ، واہ۔ تیرے پیار میں۔ بسیٹھا۔ واہ، واہ، واہ۔ بسیٹھا۔ واہ، واہ، واہ۔ یعنی کہ تسی اپنی اک گل دے چکر چ میرا پورا گانا مار تا، کڈا میں چڑھ کے آیا سی۔ بڑی گل سنی پئی اے، اللہ تے دیکھنی۔ اللہ خیر۔ بڑی گل، موچھاں وزیر اعظم ہوندا۔ آلو گوبھی پکائے ہوندے۔ چھانگا طوطا ہوندا۔ ہاں جی، مدثر صاحب، کی ڈائریکٹر کہہ رہے تہاڈا؟ دی چینل کو دے۔ اوہ دوڑ کے میک اپ کیتا ہوندا۔ اوئے، ہلتھیاں نال میک اپ کرایا ہوندا۔ یار توں خبر پڑھ کوئی، فرید چولا والا لگ گیا۔ اور رچھ کو گھٹایا ہوندا۔ پہلے میوزک ہوندے سی۔ میوزک ہوندا یار، مزے آؤنے ہے۔ تے مزہ سن کے روح لگ جانی، مزیدار۔ فرید، توں تاں ماشاءاللہ میوزک نوں سمجھدا وی اے۔ اللہ کرے گوڑھیاں ترقیاں وے بابوا، ساتھوں کاہنوں کیا بات ہو۔ واہ، واہ۔ وی دیکھیا وی ہیرو جا رہیا وے، ہیروئن پچھوں ری ایکٹ کر رہی، پورا مزہ آ رہیا۔ ہن تے مزہ ہی نہیں آؤن ڈیا یار۔ یار، پہلوں ہے ہی ہے بس۔ گانے ہونے۔ یوں زندگی کی راہ میں ہائے ہائے۔ ٹکرا گیا کوئی۔ تے ہن سون دیندا اے نہ سوندا، مینوں ستی نئیں جگاؤندا۔ اوہ بھاویں نجی معاملہ تے نہ ایتھے تسی شیئر کرو لوکاں نال۔ فرید، پہلے کی ہونا؟ ہائے۔ وی 100 روپیہ لے جانا، آٹا وی آنا، چینی وی آنی، بوتلاں وی لے آنیاں، چاہ دی پتی وی آنی۔ ہن بھراوا مہنگائی اینی ہو گئی، 100 نال بندا ہی ککھ نہیں یار۔ سانوں وی پتا ہی آ۔ اوہ کھٹا شاید ہوندا۔ ہانی، ویری گڈ۔ اوئے کھنڈا پائلٹ ہوندا یار۔ انھا ڈرائیور ہوندا، صبر کرو۔ اوہ چپ کر کے بہن والا بندہ ہوندا اے۔ پولا آئرن مین ہوندا۔ اوہ سموسہ چوپ کے کھادا اوئے۔ اے ٹرمپ نالی تے بیٹھا ہوندا اوئے۔ ہاں، اوہ ننجا ٹرٹل کولوں تویت لیا ہوندا ای۔ اوئے ننجا ٹرٹل کولوں 50 روپے لے جاندے۔ سپرمین نوں کہنا سی، ولی کی دکان کتھے اے؟ اچھا، شاعری ویکھ نا سوہنی ہوندی سی، بڑے الگ قسم دے شاعر ہوندے سی یار، احمد فراز صاحب، اپنا زندگی میں تو سبھی پیار کیا کرتے تھے، مہندی صاحب دیاں، رنجش ہی سہی، ہیں جی، اک حسن کی دیوی سے مجھے پیار ہوا تھا۔ وڈے لوک، وڈے گانے۔ پئی آہ اچیاں دکاناں تے لمے پکوان ہوندے نیں۔ پھکے پکوان، آہو لے۔ اچیاں دکاناں تے پھکے پکوان ہوندے نیں۔ تے ماشاءاللہ پئی ایہہ کوئی گل دسن چلو سنگر تے منیا پھکے، پکوان وی پھکے پا دتے اوہناں نے۔ تسی ایہہ دیکھو نصر بھائی، پئی گڈی توں منگا لے، تیل میں پوانی۔ اوہ غریب عاشقانہ دور۔ ہیں؟ غریب عاشقانہ۔ ایہہ ہیگا وا امریکن سسٹم۔ ہاں، بالکل۔ امریکن سسٹم گانا۔ ایہہ جیہڑا گانا امریکن سسٹم۔ امریکن۔ گڈی توں منگا لے، تیل میں پوانی آں، رائتہ توں بنا لے، چول پکاؤندا۔ گانا وی ہو گیا تے رائتہ توں منگا لے، چول میں پکاؤنی آں۔ صابن توں منگا لے، ٹھنڈے پانی نال میں نہاؤنی آں۔ گل کرن والی کرنی چاہیدی پئی کوئی بندے رلدی ملدی گل ہونی چاہیدی یار۔ میں تے اوہی گل کرن ڈیا نا۔ پائلٹ نوں ٹھیپے دتے۔ یار، ایہہ نا کیسی گل آ، بچا ہیرو ہوندا۔ اک کن ہی نہیں آ ہیرو دا۔ جپھی پا کے سوہرے دے پٹاکے کڈھے ہوندے۔ اے بحری بیڑے دی چین لتھی ہوندی، کوئی آپ دیکھیا کر۔ چنگا یار مدثر یار، آہ کیہڑی گل ہوئی؟ ہر واری یار، ہر واری۔ اچھا بہہ جا، قبا سپاہی ہوندا۔ اچھا، ایداں دے سپاہی دی وی نا رشوت 30 روپے ہوندی اے۔ اچھا، ایداں دا سپاہی ڈیوٹی تے آوے تے رشوت 10 منٹ بعد مل جائے تے چھٹی لے کے گھر آ جاندا۔ میرا سر گیا۔ ایداں سپاہی ایس ایچ او نوں کہن ڈیا ہوندا، مینوں شام نوں جلدی بھیج دیا کرو، راہ چ لوکی لٹدے آ۔ ایہہ تے سپاہی۔ ہاں، ایداں دا سپاہی فون آؤن ڈیا ہووے نا تے چکن نہیں ڈیا ہوندا، گھر دی کہندی چک لے، کہندا نہیں، اوہدا ایس ایچ او دا ہی، اوہناں نے کہنا آ جا کم تے۔ نہیں، ایداں دے نا پولیس، ایداں دے سپاہی ایس ایچ او نوں کہن ڈئے ہوندے، مینوں چھڈ کے آؤ، گلی چ کتا پین ڈیا۔ اوئے پہاڑ گھڑیس کے اگے کیتا ہوندا۔ ایداں دے سپاہی نا راشن والی لائن چ کھلوتے ہوندے نیں۔ اوئے چولاں چوں جھنگ روڈ نکلیا ہوندا۔ اوئے مسراں چوں سمندری روڈ نکلیا ہوندا۔ یار، کوئی دیکھنا چاہیدا یار، کوئی سوچنا چاہیدا رائٹراں نوں۔ ہن ساڈی کڈی اچھی ماشاءاللہ ورلڈ فیمس سنگر آ نصیبو لال۔ نصیبو لال، کنی اچھی آواز آ اور انڈیا مندا وا، ہر چیز آ، لیکن اوہنوں رائٹر جس طرح دے اوہنوں گانے دی ڈیمانڈ کرنی، اوہنے وچارے نے اوہی کرنا۔ یار، پتہ نہیں وہ کون سا نشہ کرتا ہے۔ وی سانوں کی پتہ ساڈے لاگے بہہ کے کردا وا۔ وی اسیں کیہڑا ویچدے آں؟ ہاں، وی صحیح گل، وی اوہ پاؤڈری آ، وی سانوں کی پتہ اوہدا ناں۔ جو مرضی کرے۔ نہیں، ہن عید آ گئی نا ساریاں نوں، عید آ گئی، میرا یار نہیں آیا۔ آہو، پوری ٹک ٹاک بھری پئی اے ایہدے نال۔ ہن اوہ جیہڑا گانا وا، دبنگ، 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 وی اوہ کی اے، بندہ پچھے۔ آہو۔ اچھا، اک ٹک ٹاک بنا رہیا انج انج ہو کے، بعد چ پتہ لگا اوہدے مہریاں دا مسئلہ اے۔ سوہنی صاحب، اچھے گانے ہوندے سی، وے توں پا کے جدائیاں، ہائے ہائے، خان صاحب غلام علی، ہیں۔ کیا بات۔ اک پھل موتیاں دا مار کے، لاجک تے ہونی نا کہ پیار محبت کس طرح۔ ہاں، مینوں ہن گانے دی سمجھ نہیں آئی اج تک۔ دسو، آہ دانے تے دانا، دانے تے دانا، ایہہ کی اے گانا؟ ایہہ گودام دا گانا وا۔ ایہہ بوریاں تے بوریاں رکھیاں نیں، دانے تے دانا۔ اوہنے اپنی امیریت دسی اے کہ میں بہت امیر ہاں۔ تسیں کہو وی دانے پہ دانا، کی اے گانا؟ ہاں جی۔ ایہہ کیہنے گانا؟ ہن آہ گانا مینوں دسو یار، تیرے 21 سالاں دے جٹ نوں لوکی بائی بائی آکھدے۔ آہ لے۔ لے دس یار۔ یعنی اوہ کہندا میں اپنی عمر چ پہلے جوان ہو گیا واں، یعنی 1 سال ودھ لگ رہیا۔ پچھیا اوہ بچیاں دے آفتاب اقبال۔ صبر کر جا، توں تاں آ جا، مطلب ادھی چھٹی ہوئی وی توں گل کر کے اندر جانا وا۔ ٹرین پالی ہوندی اے۔ او ٹھہر جا، اللہ معافی دے۔ ٹرین پالی۔ کھوتا گود لیا ہوندا، اک منٹ صبر کر۔ یار، میڈم نور جہاں جی دا کیسا گانا، آئے ہو ابھی۔ ہائے ہائے۔ بیٹھو تو ذرا، جانے کی باتیں جانے دو۔ ہائے ہائے۔ تے ہن دسو، ہن اینے جنے بیٹھے، تسیں دسو۔ بھئی عجیب۔ اکھیاں ملاویں گی تے ایہہ کی دیویں گا؟ اوئے ہوئے ہوئے، دیکھ یار۔ نیڑے تیرے آواں گی تاں کی دیویں گا؟ اوئے ہوئے ہوئے۔ اگوں فیر نیڑے تیرے آواں گی تے کی دیویں گا؟ لے جی۔ توں ویہلا آدمی۔ اوہی دیویں گا جو شروع توں دیندا آیا وا۔ دعا، دعا ہی دئیں گا توں۔ نال ویہلا آدمی، ایہنے کی دینا؟ یار، چوہے نے جاگر پایا۔ یار، آہ دیکھ لو آہ گانا۔ کیہڑا وا؟ جے توں چاہنا رہواں تیرے نال وے، اگ نوٹاں نوں لا دے۔ آہ لے دس۔ لو جی۔ خرچہ کتھوں کرنا، گھر کتھوں چلاؤنا؟ وی کیہڑا کم آ نوٹاں نوں اگ لا دے؟ وی توں ہانڈی پکاؤنی نوٹاں دے۔ ایتھے روپیہ نہیں لبھن ڈیا، بندہ ماریا، روپیہ نہیں لبھن ڈیا۔ کنی دیر کر لیں گا توں نوٹاں نوں اگ لا تی، رہنا کداں؟ آہ لے۔ چھنو کی آنکھ میں اک نشہ ہے۔ لے چھنو کیہڑی اے پورے پنڈ چ؟ تے ایہہ تاں لبھو پہلے۔ نالے دیکھو، اکھاں دو آ تے نشہ اک آ، پہلے تاں ایہہ کم غلط آ۔ چھنو کی آنکھ میں اک نشہ، وی اکھاں دو، نشے وی دو ہونے چاہیدے سی۔ یار، اوہ گانا ہونا نا۔ نشہ سجناں دا ہوندا اے۔ ایہہ وی بدنام یار۔ گانے ہونے، دنیا کسی کے پیار میں جنت سے کم نہیں۔ کیا بات۔ اک دلربا ہو دل میں تو حوروں سے کم نہیں۔ واہ، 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 واہ۔ تے اج کل ریس کوئی نہ کرے میرے نکے ذیلدار دی، لے دس یار۔ آہ گل کوئی کرن والی اے یار؟ روکیا تاں روکدے آ، تاں ای گڈی چڑھی آ، پنج ست یار بے گھر دیاں گلاں چ گانا گا یار۔ کوئی گل کرن والی۔ روکیے تاں روکو۔ پہلے ہوندا سیگا یار، تانگاں والے نین کدوں۔ ہائے ہائے۔ تے ہن دل میں میرے ہے درد ڈسکو۔ بئی درد کیہڑا وی اے، توں دس سہی۔ کتے علاج کرا، کتے تیرے درد پے گیا، کتے ڈسکو والا درد۔ اوہ پٹڑی جھاڑ کے وچھائی ہوندی اے۔ نہیں، نہیں، ویری گڈ۔ واہ واہ یار۔ واہ، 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 واہ۔ یار ویکھ نا، گانے کوئی لاجک ہوندی آ۔ میڈم نور جہاں دا گانا ہونا اے اوہ، جس دن سے پیا دل لے گئے، دکھ دے گئے، اس دن سے گھڑی پل ہائے چین۔ واہ، واہ۔ واہ، واہ۔ اس گانے فرید صاحب چاہت محبت نظر آؤندی پئی یار، دل بے چین تے اللہ معافی دیوے تے ہن۔ یار، اج کل اج وی سنو آ گانا، اس طرح ای لگدا وا کہ نواں وا، ہن آیا وا۔ سدا بہار گانے، کیا بات اے۔ بھا جی، تسیں کل وی سنو، ایداں لگو گا تہانوں۔ یار، آہ گانا وا، نام جلیبی بائی۔ فیر کوئی شاعری تے ہووے یار، اک شاعری the logic ہوندی نا۔ جیویں اپنے اوہ شو کمار بٹالوی صاحب سن، مائے نی مائے، جیویں بھائی نوں دسدے ہوندے، مائے نی مائے میرے گیتاں دے، نیناں دے گیتاں وچوں برہوں دی رڑک پوے۔ ٹھیک اے جی، فیر صادق صاحب جنہاں نے نصرت خان صاحب نوں قوالیاں لکھ کے دتیاں، آلریڈی ایڈی وڈی قوالی، ایڈے ایڈے وڈے کلام لکھے گئے۔ یعنی پنجابی وی شاعری ہووے نا تے یار کسے وجہ توں ہووے، کسے گل نال، کسے لاجک نال۔ ناز خیالوی صاحب نے لکھیا وا، تم اک گورکھ دھندا ہو۔ واہ، بہت وڈا کم، کیا بات۔ تے کم از کم ساڈی جنریشن نوں بھاویں جنے وی گان والیاں اگے ساڈی ریکوئسٹ آ، جنریشن نوں کم از کم کوئی لاجیکلی شاعری ایسی دوو کہ اوہدے چوں کچھ نہ کچھ لیسن تے ملے، کچھ نظر آوے۔ بہت اچھے۔ تے ناظرین، اج ساڈا بھرا مٹھا اگوں سانوں دسے گا۔ ہاں جی، سوری مٹھا جی۔ ناظرین، اسیں مدثر بھائی دی کیتی اے دعوت قبول۔ واہ، واہ۔ واہ۔ میں کیہا پتا نئیں میری دعوت کیتی اے۔ تے سارے جاواں گے اوتھے، نال شو وی کراں گے، صحیح آ؟ چلو جی۔ تسیں نال دیکھیو کی کی نظام اوتھے ہون گے۔ میں کہندا کہ مدثر دے گھر دا لنگر کھانا اس طرح ای اے جیویں تسیں کسے ڈھاڑی دے گھر دا کھا رہے ہو، سریلا لنگر۔ ترکڑ دھن۔ میں کھادا جی، اک واری کٹھا بنایا سیگا۔ ناظرین، اپنا بہت زیادہ خیال رکھنا تے اپنا وی خیال رکھنا، اپنے وڈیاں، بھیناں، بھراواں، سارے رشتے داراں، ہر غریب، مساکین، یتیماں دا، روزے آ نا، سب دا خیال رکھنا۔ تے ساڈا جیہڑا پیج آ سجاد جانی کامیڈی فیس بک تے، اوہنوں فالو کر لو تے جیہڑے فیک پیج آ نا، اوہناں توں ذرا بچیا کرو۔ ٹھیک اے مدثر بھائی، توں کچھ کہنا چاہندا؟ میں ایہہ جہاز گھمایا ہوندا۔ اسیں اپنا بہت خیال رکھنا۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ فروٹ کیک والی ویگن ہوندی اے۔